بن ولید کے دستے نے ایک دینا میدان احد کے اندر ایسی پلٹی ماری کہ 70 صحابہ شہید ہوئے، نبی دے دندان مبارک جڑے وہ بھی شہید ہوئے، لوہے دا خود پیغمبر دے سر چ کھب گیا، نبی علیہ السلام زخمی ہو گئے، صحابہ میدان چھڈ کے نسے، پھر نبی علیہ السلام کے تابر توڑ حملے کیتے، آقا بے ہوش ہو گئے، افواہ پھیل گئی کہ محمد صلی اللہ علیہ وسلم جڑے لوگ شہید ہو گئے، پھر آسمان تو قرآن آیا، جدو دیکھا نا افواہ پھیل گئی آقا شہید ہو گئے، صحابہ دیاں پھر جڑیاں سن قوتاں ہمتاں وہ ٹوٹ گئیاں، تے اللہ نے پھر آسمان تو قرآن اتارے ہے، وَمَا مُحَمَّدٌ إِلَّا رَسُولٌ قَدْ خَلَتْ مِنْ قَبْلِهِ الرُّسُلُ أَفَإِن مَّاتَ أَوْ قُتِلَ انقَلَبْتُمْ عَلَىٰ أَعْقَابِكُمْ وَمَن يَنقَلِبْ عَلَىٰ عَقِبَيْهِ فَلَن يَضُرَّ اللَّهَ شَيْئًا وَسَيَجْزِي اللَّهُ الشَّاكِرِينَ۔ محمد نہیں اللہ دے رسول نے اگر وہ طبی موت فوت ہو جان یا میدان جنگ دے اندر شہید کر دیتے جان، کیا تسی اپنی ایڑیاں تو پھر جاؤ گے؟ جنہاں نے پھرنا انہاں نقصان کرنا تے اپنا ہی کرنا ہے۔ آئیے ذرا غور کیجئے، افواہ پھیل جاندیاں نے، آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بے ہوش ہو جاندے نے۔ آئیے ذرا میرے پیغمبر نو ہوش آیا تے لوہے دی کڑی آپ دے سر چ کھبی ہے، نبی علیہ السلام فرماتے ہیں وہ قوم کیویں فلاح پائے گی جنہیں اپنے نبی نو زخمی کر دیتا ہے۔ حضرت اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے محبوب جی مینوں ایک گل دا جواب دیو نا، کبھی احد دے میدان نالوں سب تو سخت دن تواڈے واسطے کیڑا سی؟ آقا فرماندے نے عائشہ احد دا دن تے سخت سی پر سب تو سخت دن طائف دا سی۔ جدو منو نہ پتھر مارے نا طائف دے اندر تے میں زخمی ہویا تے میں ڈگ پہ آئے کہ چوراہے دے اندر تے آسمان تو جبریل آئے، جبریل آن کے کہنے لگے محبوب جی اجازت دیو میں تو پہاڑا دے درمیان ان طائف والیاں نو ایویں پی دیا جویں سرما پیسیا ہوتا ہے۔ اے حدیث دے الفاظ میں ان اللہ قد سمع قول قومک لک وما ردوا علیک وقد بعث اللہ الیک ملک الجبال لتامرہ بما شئت۔ آئیے ذرا غور کیجئے، حضرت جبریل آن کے آندے نے محبوب جی تسی اجازت دے دیو نا تے میں انہاں نو ایویں پی دیاں جویں سرما پیسیا ہوندا ہے۔ تے آقا فرماندے نے اللہ اللہ اللہ، اے جبریل گل اے انہاں نو تو کچھ بل ارجو ان یخرج اللہ من اصلابہم من یعبد اللہ وحدہ لا یشرک بہ شیئا۔ فرمایا میں امید کرنا اللہ انہاں دیاں پشتاں دے وچوں ایسی اولاد پیدا کرے گا جڑے رب دے عبادت گزار بن جان گے۔ تے بابا جی آندے نے بچے بڈھے جوان تمامی، اگر سن لو اے ظلم پہ کمان دے نبی محمد صلی اللہ علیہ وسلم سرور اتے پتھر پہ برسان دے، زخمی ہویا جسم نبی دا وگدا جویں پرنالا، حالت ویکھ فرشتے روئے کمبیا عرش تعالی، ایک فرشتے آکھیا حضرت دیو آیا اے تینو
جنت جاواں اج بھی طائف جو ہیلی موجود ہے چار دیواری ہوئی ہے جتھے نبی نو پتھر پے گچھا لے کے آیا سی وہ عیسائی کا جڑا غلام سی جڑا نانوا شہر کا سی نبی علیہ السلام نے انہوں پوچھا بھائی تو کتوں دا ہے نینوا دا فرمایا نینوا دے اندر ایک نبی یونس آئے ہیں اللہ یہ پراپر پورا واقعہ ہے پر ہم ٹائم نہیں آئیے ذرا غور کیجئے جڑا بندہ آج میرا پیرا دے گا کون ہے جڑا میرے سامنے آئیے ذرا غور کیجئے جگہ دے پیر دے سامنے کھلوندا ہے پیر واجدے میں شہید ہو جاندا ہے پھر دوجا ہوندا ہے وہ بھی شہید ہو جاندا ہے پھر تیسرا ہوندا جنہاں نو تیر وج رہے حضرت عبداللہ بن رواحہ غزوہ احد دے شہید نے کیا عبداللہ کی حال ہے نال انصاریوں نو میرا ایک پیغام دے دی انصاریوں آج نبی نو کردا ہے کہ نبی دے قدم ہون تے میرا سر اللہ اللہ اس میدان احد ایک اور بھی شہید ہویا شہید ہے یہ خامد شہید ہے یہ پائی ہو گیا میرا پائی بھی شہید ہو گیا تے میرا خامد ہے تے لاٹھی نے پھڑی ہے تے مدینے ہو نکل پئی ہے تے جیڑا آ رہا ہے تے آندی ہے دسو میرے نبی دا کی حال ہے کہن والا آندا بی بی تینوں اپنے خامد دی نہیں تینوں اپنے بھرا دی نہیں تینوں اپنے بیٹے دی نہیں تے نبی دے حال پوچھنی ہے تے حضرت ہمارا کہہ دیا نے جہان سارا جانا جائے پر میرے محمد رو کڈا جدوں میدان پہنچ پہنچتی ہے جدوں نبی علیہ السلام نو ویندی ہے آندی ہے کلو مصیبت بعدک جلالو سونے تینوں ویکھ لیا دنیا دیا ساریاں پریشانیاں ختم ہو گئی نے اللہ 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 خبر شہادت پاک نبی دی لگ بن پٹکا ہاتھ ڈگوری تے بدلہ لین نبی دائی کسے کیا مائی بچے تیرے اونا شہادت پائی او کیسی کری مبارک ہے سی جس دے اندر جائے دے آئے میدان احد میرے نبی دے چاچے حضرت امیر حمزہ نے جہنم واصل کیتا تے ہندا دا باپ ابو سفیان دی بیوی ہند ہے یہ بھی مکیوں آگ بھڑک رہی ہے جدو رستے دے اندر مقام ابوا تے پہنچ دی ہے تے ابو سفیان نو آندی ابو سفیان ایتھے محمد دی ماں آمنہ دی قبر ہے ایتھے پتہ کرو کتے میں او دے وچوں ہے تے ساڈے قیدی محمد دے قبضے چا جان گے تے پھر مال دین دی بجائے محمد نو کہاں گے تیری ماں دا جسم تینوں تاں دیاں گے پہلو ساڈے قیدی ساڈے حوالے کر دے اتھوں تک کے جسم سے اگ بھڑکتی ہے پئی ابو سفیان خودیاں نے اج محمد دی باجی بن حرب نو آندا ہے گل سن اگر تو امیر حمزہ نو مار دے نا
تینوں غلامی تو آزاد راج جتنے پڑاؤ ڈالتے سن ہندان نہیں سی میں پتھر دے ٹینے والے بہ جانا ہوں تے حضرت امیر حمزہ تے میرے فرقی نہیں بڑے جنگجو بڑے دلیر آدمی تے میں دوروں نیزہ مار دیتا ہے تے آر پار ہو جانا ہے حضرت امیر حمزہ ٹک پیندے نے اللہ اللہ انہاں دی روح نکلن دا انتظار پیا کرنا وا جدوں روح نکل جاندی ہے میں جا کے انہاں دے کان وی کٹ دینا وا انہاں دی اکھاں وی کٹ دینا وا میں انہاں دے پورے کٹ دینا وا اللہ اللہ پوری نہ میں پیٹ نو چاک کر دینا وا کلیجہ کٹ دینا وا پوری لاش دا مسئلہ کر دینا وا تے آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بدر کا میدان ہے احد کا میدان ہے بیٹے نے چاچا میرے حمزانی نظر آ رہے آگے نہ دسو میرا چاچا کتے ہوئے ایک صحابی آتے تے جگہ دے پیر ہوندے نے تے ویدے نے چاچے دی لاش تے پہچانی نہیں جاندی کان کٹے نے نک کٹیا ہے اکھاں کٹیاں نے انگلاں دے پورے بنا دتے نے تے پیٹ چاک ہویا ہے کلیجہ کٹ دتا گیا ہے تے نبی علیہ السلام دی اکھاں چوں آنسو آ جاندے نے ادھروں میرے نبی دی سکی پھپھی ہے جدا نام حضرت صفیہ ہے تے اپنے بیٹے زبیر نو آندی ہے پتر مینوں دس تیرے مامو امیر حمزہ دی میت کتے وے تے حضرت زبیر آن کے آندے نے محبوب جی تہاڈی پھپھو میری امی آئی ہے آندی ہے لال دیاں ٹیکاں نکل گئیاں فرمایا او پین پیٹھا تے جگرے تھوڑے ہوندے نے انہاں کولوں ویراں دے صدمے برداشت نہیں ہوندے جنہاں بہناں دے ویر جوانیاں چ ٹر جان او کہنا فرمایا پھپھو تیرے کولوں ویر دا لاشا ویکھ کے جڑیا نہیں جانا حضرت اماں جی صفیہ دیاں نے میرا آقا تو پہلے دے تے نبی بعد میں میرا بھتیجا بعد دے اندر میں صبر کر کے وکھاواں گی میں اپنے ویر دے لاشے تے پٹاں گی نہیں روواں گی نہیں ویل نہیں پاواں گی بھتیجیا میں صبر کر کے وکھاواں گی اللہ اللہ بہن صفیہ جانیاں نے تے جگہ دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام ہوا حمزہ کی میت پر گزر شام رسالت کا تاثر بھی زمین کا قہر مہر کعبہ کی جلالت کا صفیہ بنت عبد المطلب ہمشیر حمزہ کی بہت تھی ان کے دل میں الفت و توقیر حمزہ کی زبیر ان کے پسر تھے پاس حضرت کے ہوئے ان پر ہویدا اس گھڑی احساس حضرت کے کہاں رو کر میری پھپھو کو میت پر نہ آنے دو دل زخمی کو ان کے لیا غم نہ کھانے دو پسر نے جا کر مادر کو جس وقت سمجھایا تو قلب مسلمہ ہر حال میں صبر آزمایا گئی وہ میت حمزہ پر نہ روئی نہ چلائی نظر چہرے پہ ڈالی اور فاتحہ پڑھ کر چلی آئی آقا فرماتے ہیں سید الشہداء امیر حمزہ قیامت تک جتنے شہید ہوں گے انہاں سارے دا سردار میرا چاچا امیر حمزہ ہوئے گا
آئیے میں آخری بات پیش کراں، اپنی بات کو مقامہ آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ نبی دے صحابی ایک شہید ہوئے نے غزوہ احد دے اندر، اللہ اللہ، انہاں دا نام ہے جابر بن عبداللہ، یہ شہید ہو گئے تے انہاں دی بہن فاطمہ وہ بڑی رو رہی ہے تے حضرت انہاں دے بیٹے آندے نے کہ میں بھی رو رہا، جابر بن عبداللہ کہتے ہیں کہ میں بھی اپنے والد کی وجہ تو رو رہا۔ جابر بن عبداللہ، حضرت عبداللہ شہید ہوئے تے عبداللہ کے بیٹے جابر نے جابر نے میں بڑا رویا، میں کہا ابا جی کلا ہی رہ گیا تے تسی جڑ گئے ہو، تے نبی علیہ السلام نے میں دیکھیا نا تبکین اولا تبکین فما رأیت الملائکۃ تزلہ باجنحتہا حتی رفعتم، فرمایا جابر کیوں رونا ہے؟ اپنی پھپھی فاطمہ نو سمجھا کیوں روندے ہو؟ میں تے اپنی آسمان دے فرشتیاں نے او دے اوتے اپنے پراں دا سایہ کر دیتا ہے۔ تے نال اگلی گل کی ہے، فرمایا جابر تیرا جڑا باپ عبداللہ نا، اج تک رب نے کسی دے سامنے بیٹھ کے بغیر پردے تو گل نہیں کیتی، پر تیرے باپ دے سامنے اللہ بیٹھے نے، انہاں سارے لوگ دے پردے ہی چک دیتے نے رب۔ تے آندے نے دس عبداللہ ہن تینوں کی چاہیے؟ تے عبداللہ کہہ رہے ہیں تیرا باپ کہہ اللہ میں پھر دنیا دے بھیج، پھر تیرے راہ چ شہید ہوواں، جیڑا مزہ تیرے راہ چ شہید ہوتا ہے وہ تے مزہ آیا ہی نہیں۔ فرمایا میرا قانون ہے عبداللہ، جیڑے آ جان میں انہاں نوں کبھی واپس نہیں جان دیتا۔ پھر اللہ میری ایک مان لے، جیڑے میرے پچھلے نے انہاں نوں میری خبر تے دے دینا، انہاں نوں میری خبر دے دے۔ تے جھگاں دے پیر رب دے حبیب جبریل قرآن لے کے آ جاتا ہے، وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ يُرْزَقُونَ فَرِحِينَ بِمَا آتَاهُمُ اللَّهُ مِنْ فَضْلِهِ وَيَسْتَبْشِرُونَ بِالَّذِينَ لم يلحقوا بهم من خلفهم ألا خوف يستبشرون بنعمة من الله وفضل وأن الله لا يضيع أجر المؤمنين۔ سفید رنگ دے پرندے نے، انہاں پرندیاں دیاں پوٹاں دے اندر نے وہ پرندے جڑے نے جنت دیاں کنڈیلاں تے بیٹھے نے، وہ جنت دے وچوں ہی کھاندے نے، جنت دے وچ ہی رہندے نے تے جنت دیاں نعمتاں کھا رہے نے۔ فارحین سارے نو خوشخبری بما آتاهم اللہ من فضلہ وَيَسْتَبْشِرُونَ بِالَّذِينَ لَمْ يَلْحَقُوا بِهِمْ مِنْ خَلْفِهِمْ أَلَّا خَوْفٌ عَلَيْهِمْ وَلَا هُمْ يَحْزَنُونَ۔ اب ایک نبیان ہوتا ہے، ایک شہید ہے، ایک آدم موسیٰ بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ، میں قربان جاواں، ایک موسیٰ بن عمیر کون ہے؟ ایک
ایک دن چ تین سوٹ تبدیل کرنے والا ہے، عرب دے شہزادے بھی ایڈی مہنگی خوشبو نہیں لاندے۔ میرے تھوڑے پیر و مرشد علیہ الصلوۃ والسلام آئیے انہاں دا لاشا ہوندا تے نبی علیہ السلام فرماتے نے موسیٰ بن عمیر نو کفن دتا جائے تے موسیٰ نے تاج دا لباس پایا تے لباس ایڈا ہوئے یہ دا سر کج دے نے تے موسیٰ بن عمیر دے پیر ننگے ہو جاندے نے، پیر کج دے نے، سر ننگا ہو جاتا ہے تے میرے پیغمبر دیاں اکھاں چوں آنسو آ جاندے نے۔ آقا فرماندے نے واہ بادشاہاں دے چہریاں والیا میرے موسیٰ بن عمیر، ایک وقت تو سی تو عرب کے اندر سب تو مہنگا کپڑا پانا سے سب تو کئی مہنگی خوشبو چار چار سوٹ تبدیل کرنا سے تینوں عرب دیاں عورتاں مکاناں دیاں چھتاں تے چڑھ کے ویندیاں سن کہ موسیٰ بن عمیر جا رہا ہے، جنہاں گلیاں چوں لنگنا سے وہ گلیاں بھی معطر ہو جاندیاں سن، لیکن اج حالت تیرے بدن تے چفیرے سوٹ ایڈا چھوٹا ہے، کپڑا اینا کوئے، اسی تیرے پیر کجنے سر ننگا ہو جاندہ ہے، سر کجنے تے پیر ننگے ہو جاندے نے۔ آقا فرماتے ہیں میرے صحابیوں اے دے لباس دے نال جناب دار دا لباس ہے اے دا سر کج دیو تے اے دے پیراں دے اوتے ازخر ایک بوٹی رکھ دیو، قیامت دا دن ہوئے گا جب موسیٰ قبر چوں باہر آئے گا ایک کہا بھی میرے موسیٰ بن عمیر دی شہادت دیاں گواہیاں دے گا۔ میرے بھائی احد دا میدان ہے، میرے تیرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، یہ دے اندر بھی اللہ نے عظیم فتح دے نال مسلمانوں کو نوازے ہے۔ اللہ جتھے میرے محبوب لیٹے نے، نبی کے یار لیٹے نے، بلکہ احد دے شہداء کافی سالہ تو بعد اتنے پانی آ گیا تو قبراں کھولیاں گئیاں کہ نبی دے صحابہ دے جسماں چوں ایویں خون چل رہا سی جویں ہونی تازہ شہید ہوئے۔ قیامت میں جدو شہید نے اللہ کی عدالت چ ہوئے، آقا فرماندے نے نا شہید دے بدن چوں خون بہ رہا ہوئے گا، ویکھن نوں خون ہوئے گا، اصل دے اندر وہ کستوری ہوئے گی۔ کائنات دیاں کستوری تے امبراں دی بھی اتنی خوشبو نہیں ہوئے گی جتنی خوشبو قیامت کو شہید دے خون چوں آئے گی۔ اس واسطے دعا کریا کرو اللہ شہادت دی موت ہے۔ کھڑا ہو گیا آقا فرماتے ہیں ایک بندہ شہادت دی دعا کرتا ہے نا سچے دل نال، ماندا اللہ مجھے شہادت دی موت دے شاد، وہ دنیا تو تبھی موت فوت ہو جاتا ہے اللہ انہوں شہید کا درجہ ہی عطا کر دیتے ہیں۔ ربنا تقبل منا انک انت السمیع